اللہ فرماندے نے انہو کانا غفارا سونے انہاں نو کہہ دیو نا اے جدو میرے گلوں معافی منگن گے اے مینو غفور رحیم بہن گے. کی مطلب ہے؟ اللہ آمدے نے جدو بندہ میرے سامنے میرے گلوں معافی منگے گا نا اللہ فرماندے نے کہ مینو اے عمل ہی بڑا پیارا لگدا ہے کہ جدو انسان میرا بندہ گناہ کر لیندا ہے خطا کر لیندا ہے تے میں رب دے سامنے اے بندہ پھر جھک جاندا ہے. کیوں؟ اس انسان نو پتہ ہے اگر میرے کو غلطی ہو گئی ہے دنیا والیاں تو میں چھپا سکنا پر عرش والا رب جیڑا ہے او میری غلطی ویندا ہے میری کوتاہی ویندا ہے اور ایک ویلا آن والا ہے کہ میں اپنے مال کے حقیقی دے سامنے پیش ہونا ہے. حضرات رمضان المبارک دیاں اے مبارک گھڑیاں بڑی تیزی نال گزر دیاں جا رہی نے. ہو سکتا ہے کہ اے الوداعی خطبہ جمعہ ہوئے اس واسطے اللہ دی ملاقات اور رمضان دیاں اے جاندیاں بہاراں انہاں دے اندر اپنی جناب لو اپنے رب نال لگا لی جائے تعلق رب نال جوڑ لیا جائے تاکہ عرش والا خدا راضی ہو جائے. جدو بندہ اللہ دے سامنے معافی منگ لیندا ہے پھر اللہ دیاں رحمتاں دا نزول ہونا شروع ہو جاندا ہے. رب ذوالجلال اعلان فرما رہے نے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد اونچی کو صلی اللہ. آج تسا میرا ساتھ دیو گا نا انشاءاللہ. حضور دا نام آئے تے آواز اونچی ہونی چاہی دیئے. صحابی دا نام آئے صحابیہ دا تے اونا تے جناب اللہ اکبر اونا دی محبت دے ترانے گام دے جایا جے. اور رب ذوالجلال اعلان فرمام دینے سونے اعلان فرما دیو نا اینا میرے بندے ہم دے سامنے تے اپنی امت والیانو اس بات دا اعلان فرما دیو. اللہ فرمان دینے نبی عبادی انی انا الغفور الرحیم. سونیا اینا اپنی امت والیانو اس بات دا پیغام دے دیو کہ خبر دے دیو کہ تواڈا رب جھڑائے آئے اپنے بندیاں تھے بڑا ہی مہربان ہے اپنے بندیاں نو معاف کرن والا ہے. اللہ اکبر. تے میں صدقے جاواں کہ تے رب ذوالجلال انج اعلان کر دے نظر آ رہے نے. اللہ فرمان دینے ان اللہ یحب التوابین ویحب المتطہرین. اللہ آمدے نے میں اونا لوگانو پسند کرنا اللہ گنانو. اللہ ذوالجلال سورہ بقرہ دے اندر آیت نمبر 222 دے اندر نا اللہ ارشاد فرما رہے نے. اللہ فرمان دے نے ان اللہ یحب التوابین ویحب المتطہرین. فرمایا جڑے توبہ کرن والے اللہ آمدے نے میں اونا نو پسند کرنا جڑے پاک رہن والے اونا نو پسند کرنا. حضرات پتہ لگ دے پیا جڑا بندہ اپنے گناہاں تو توبہ
کر لیندا او ظاہری بھی پاک ہو جاندا جڑا بندہ اپنے گناہاں دی اپنے مالک دے سامنے اے معافی مانگ لیندا بندہ باطنی بھی پاک ہو جاندا ہے اللہ اکبر او پیاریو پاک ہون واسطے شرط بھی ہے کہ بندہ اپنے گناہاں تو بھی پاک ہو جائے اللہ ایسے بندے نو اللہ پسند فرماندے نے تے میں صدقے جاواں کہ تے رب ذوالجلال انج اعلان کر دے نظر آ رہے نے اللہ فرماندے نے وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ اللہ ذوالجلال فرماندے نے اے مومن بندیو اے سارے دے سارے میرے سامنے معافی منگو نا میرے سامنے توبہ کرو نا اللہ اکبر اللہ فائدہ کی ہوئے گا اگر تیرے بندے اللہ تیرے کولو معافی منگ دینے اللہ تیرے بندے تیرے سامنے ہاتھ بن لیندے نے اللہ تیرے کول معذرت کر لیندے نے اللہ فائدہ کی ہوئے گا اللہ فرماندے نے لعلکم تفلحون فرمایا کہ تسی کامیاب ہو جاؤ گے پتہ یہ لگدا پیا کہ جدو بندہ زندگی گزار دے تے زندگی دے اندر بندے کول گناہ ہوئی جاندے نے آئے بندے کول سرزد گناہ ہو جاندے نے آئے کتے جان بوجھ کے بھی ہو جاندے نے تے جدو بندہ اپنے رب دے سامنے انج ہاتھ چک لیندا آئے معافیاں دے واسطے آئے اللہ کول کلم پران واسطے اللہ دے سامنے التجا کردا ہے پھر بندہ دنیا تے بھی کامیاب ہو جاندا ہے پتہ اے لگدا پیا حضرات جڑا بندہ توبہ کردا ہے اللہ فرماندے نے او کامیاب ہو جاندا ہے اللہ اکبر مینوں یاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر کو صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے کل بنی آدم توجہ میرے رکھے آجے کل بنی آدم خطاؤن و خیر خطائین التوابین اللہ فرماندے نے سونیا انہوں کہہ دینا بنی آدم دا بیڑا جیڑا ہاری خطا کارے تے اینا وچو بہترو خطا کارے اللہ اکبر و خیر خطائین التواب فرمایا کہ جڑے توبہ کر لیندے نے اللہ اکبر پتہ اے لگدا پیا اللہ نو اے عملی بڑا پیارا لگدا کہ جدو بندہ اپنے رب نو مناندا اللہ اس بندے نو پسند فرما لیندے نے اللہ اکبر حضرات پتہ اے لگدا پیا پہلا فائدہ اے ہوندا کہ جدوں بندہ اللہ کولوں معافی منگدا ہے تے قرآن آندا ہے کہ اللہ اینو کامیاب کر دیندے نے اللہ اکبر حضرات پتہ اے لگدا پیا اج بندہ کامیاب کیوں نہیں نظر آ رہا ان دی وجہ کہ بندہ اپنے رب سامنے معافی نہیں منگدا ادھر اللہ میری توبہ ادھر رات گناہ کردا ہے پھر بھی یا کردا پھردا دن گناہ کردا ہے پھر بھی دنیا نو دسدا پھردا او نا اللہ تے ہووے کہ جڑا اپنے بندیاں دے او ویرا گناہاں تے پردے پان والا
سبحان اللہ سبحان اللہ. اج آپ ہی اپنی زبان تو اپنے گناہ دسدا پیا, کچھ تے خیال کر لینا. میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم, میرے آقا علیہ السلام تشریف فرمانے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جگام دے پیر آقا علیہ السلام تشریف فرمانے تے ایک بندہ جامدے تے آکے آمدے سونیا نبیہ اللہ اکبر میرے کو گناہ ہو جامدے. اللہ اکبر تے میرا کی حال تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے کہ جدو تو گناہ کر بینے تو اس ٹائم کوشش کرے کر کہ اللہ کو معافی مانگ لیا کر. اللہ اکبر اللہ سامنے معافی مانگ لیا کر تے آمدہ سونیا نبیاں جدو میں معافی مانگ لینا پھر ایک ویلا آمدہ ہے کہ میں پھر گناہ کر لینا تے آقا فرماندے نے پھر اللہ کو معافی مانگے کر تاکہ نبی دا پروانہ آمدہ سونیا تیسری مرتبہ بول اٹھیا. آمدہ سونیا پھر میرے کل ارتکاب ہو جامدہ میرے کل گناہ ہو جامدہ ہے تے آقا علیہ السلام فرماندے نے پھر اپنے رب سامنے معافی منگیا کرنا. اللہ اکبر تے پروانہ آئے چوتھی دفعہ بول اٹھیا تے آقا فرماندے نے آمدہ سونیا میرے کو پھر گناہ ہو جامدہ تے آقا علیہ السلام فرماندے نے جدو تیرے کو گناہ ہو جائے تو فوراً اللہ سامنے استغفار کرے کر, تو فوراً اپنے رب کو معافی منگیا کر. جدو تو ایک کام کرے گا تیرے تے شیطان ناکام ہو جائے گا. کی ہوئے گا جدو اے عمل دخل کریں گا پھر تیرے تے شیطان ناکام ہو جائے گا. اللہ اکبر میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر آقا تشریف فرمانے. اللہ اکبر تے ویکھو نا آقا بیان فرما رہے نے. آئے آقا فرماندے نے میرے صحابہ میں دن دے ایک حدیث سے مطابق آقا فرماندے نے میں 100 مرتبہ اللہ سامنے معافی مانگنا. ایک حدیث سے مطابق آقا فرماندے نے میں دن ویلے 70 دفعہ معافی مانگنا. اللہ اکبر حضرات گل کرن دا مقصد دے وے آئے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات معافی منگنا میرے آقا دا اے طریقہ. حالانکہ میرے آقا علیہ السلام معصوم عن الخطا پیغمبر نے, میرے آقا دا کوئی گناہ نہیں, میرے آقا دا کوئی جرم نہیں, پر میرے آقا کی فرماندے نے آقا فرماندے نے میں اس واسطے یہ کلمات زیادہ کہنا کہ میرے رب نو یہ بڑے کلمے پسند نے. اللہ اس بندے تے راضی ہو جامدے نے. سبحان اللہ سبحان اللہ. تے ماں جی عائشہ صدیقہ امہات المؤمنین تشریف فرمانے تے فرماندیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا جدو رکوع اندر جامدے تے رکوع دی تسبیح آقا پڑھ دے سبحان ربی العظیم. آقا جدو رکوع دی تسبیح مکمل کر دے تے آقا اے بھی دعا پڑھیا کر دے سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی. آئے آقا رکوع اندر جان دے آئے رکوع دی تسبیح دے نال آقا اے دعا پڑھیا کر دے. آقا سجدے اندر جان دے
اے سجدے دے اندر آقا اے دعا پڑھیا کر دے اوے پتہ اے لگ دے پیا میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم سجدے اندر جام دینے تے تد بھی اللہ گلو معافی مانگ دے نظر آم دینے اللہ اکبر کیونکہ اللہ نو اے عملی بڑا پیارا لگ دے کہ میرا بندہ میرے گلو معذد کر لے اللہ اکبر چاہے گناہ ہوئے یا نہ ہوئے اللہ اکبر اولا میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جڑا بندہ اللہ کولوں معافی منگ لیندا ہے اونوں ایک اور فائدہ اے ہوندا ہے اللہ اکبر کی فائدہ ہوندا ہے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آقا نے مثال دے کے بیان فرما دیتا آقا فرماندے نے میرے صحابہ انج سمجھو نا کہ ایک بندہ چل پیندا اپنی سواری لے کے تری ہے تے سواری تے اپنا ساز و سامان بھی رکھ لیندا حتیٰ کہ چل دیا اے بندہ چٹیل میدان اندر پہنچ جاندا اے بندہ تھک جاندا حتیٰ کہ بندے نے اپنی سواری کھڑی کر لئی ہے اے بندہ جھڑا آیا جناب سستان واسطے آئے تھوڑا آرام کر واسطے اے بندہ ایک درخت نال ٹیک لا لیندا ہے حتیٰ کہ ٹیک لائی ہے تے اے بندہ نیند دی وادی اندر چلا جاندا ہے حتیٰ کہ نیند آ جاندی ہے آئے تھوڑی دیر بعد اس بندے دی اکھ کھول دی ہے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے کی ویندا ان دی سواری غیب ہے آئے نظر کوئی نہیں آمدی اے بندہ اینا گو پریشان ہویا آئے میں بیابان جنگل دے اندر میں کھانا بھی لدیا سی آئے میرا سامان بھی ہوتے پہ آسی آئے ہو سکتا ہے میری ہوں ایتھے موت ہی واقعہ ہوئے گی اللہ اکبر تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے بندہ لب دیاں حتیٰ کہ این دی سواری نظر آ جاندی آئے سواری نظر نہیں آمدی اے بندہ جناب تھک جاندا اے بندہ تھکیاں تے پھر لیٹیاں حتیٰ کہ نیند آ جاندی ہے تے آقا فرماندے نے جو ہی سو گیا این دی اکھ کھول جاندی ہے تے کی ویندا کہ این دی سواری این دے سامنے آ گئی ہے ایندی سواری ایندی اکھام دے سامنے آ گئی اللہ اکبر تے آقام دے نے اے بندہ ویندا تے بڑا خوش ہو جاندا ہے ہائے خوشی دے لمحات تے نے آمدا واہ میرے بندے تے میں تیرا پروردگار ہائے خوشی دا اینا اللہ اکبر عالم ہے کہ بندہ باز کات ویندی ہونا کہ بندے دی زبان بال کر کام نہیں کر دی کہ بندے دے اللہ اکبر آئے بات کر خوشی دے لمحات دی ایسے ہوندے نے آئے بندے نو پتہ ہی نہیں چلدا کہ میں اپنی زبان چکی ادا کردہ جا رہا آئے کہنا تے چاہیدہ سی میں تیرا بندہ تیرا با تو میرا پروردگار اللہ میں تیرے تراضی ہو گیا آئے زبان چو الفاظ ہی الٹی نکل گئے آئے میں تیرا پروردگار تے تو میرا بندہ تے آقا فرماندے نے جویں بندہ خوش ہوئے اللہ اکبر تے آقا فرماندے نے جیڑا بندہ اپنے رب دے سامنے آئے معافی دا دامن پھیلا لیند ہے اپنے رب نو راضی کرن واسطے اللہ دے در تے آ جاندے تے آقا فرماندے نے جویں اے بندہ خوش ہویا تے جناب نو پتہ ہی نہیں
ਚੱਲਿਆ ਹਾਏ ਮੈਂ ਕੀ ਅਦਾ ਕਰ ਰਿਹਾ ਵਾਂ ਤੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਸ ਬੰਦੇ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਅੱਲਾ ਆਪਣੇ ਉਸ ਬੰਦੇ ਤੇ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਮਾਫੀ ਮੰਗ ਲੈਂਦਾ ਹੈ पता है लगा कि एक ये भी फायदा हुंदा है कि जेड़ा बंदा अपने रब कोलों माफी मंग लेंदा है उनदे ते रब खुश हो जांदा की हुंदा है रब खुश हो जाता है ओए पता है लगो इदू वध के वाला केड़ा फायदा बंदे नू चाहिदा है अल्लाह अकबर के जिंदे ते रब खुश हो जाए अल्लाह अकबर ओ सोनिया जिंदे ते रब खुश हो जाए ओदियां नमाज़ां भी रब कबूल कर लेंदा है जिंदे ते रब खुश हो जाए अल्लाह उनदे सदके खैरात भी कबूल कर लेंदा है जिंदे ते रब खुश हो जाए सोनिया रब ओदियां तन्हाई दियां इबादतां भी कबूल कर लेंदा है जिंदे ते रब खुश हो जाए अल्लाह अकबर मेरा रब जेड़ा ओंदे फिर सफेद वालां दी भी हया कर लेंदा है जिंदे ते रब खुश हो जाए अल्लाह ओनू फिर औलाद नाल भी नवाज देंदा है जिंदे ते रब खुश हो जाए अल्लाह ओनू रिज़्क दी फरवानी भी अता कर देंदा है जिंदे ते रब खुश हो जाए अल्लाह मुश्किलां भी दूर कर देंदा है जिंदे ते रब खुश हो जाए अल्लाह दियां रहमतां जिंदे ते आ जाए ओ दसो इदों वध कोई फायदा हो सकदा ओ फायदा दादी मिलेगा कि जदों बंदा अल्लाह दे सामने माफी मंगेगा अल्लाह अकबर ते मैं सदके जावां जग्गां दे पीर रब दे हबीब अली सलाम फरमांदे ने कि अल्लाह जुल जलाल हर रोज पहले आसमान ते अल्लाह आसमान ने दुनिया ते आके अल्लाह इंज अपना दामन फैला देंदे ने अल्लाह इंज अपने हाथ फैला देंदे ने आप वेंदी हो ना कि जिवें कोई आवाज आंदे दे के हाय अपने हाथ नाल इशारा करदा आना मेरे करीब ते आते सही ना कदी मेरे कोल आते सही ना अल्लाह अकबर अली सलाम फरमांदे ने अल्लाह हर रात नू अल्लाह आसमान ने दुनिया ते आके अल्लाह ये तीन आवाज़ां देंदे जांदे ने अल्लाह फरमांदे ने हल में मुस्तशफिइन अल्लाह अल्लाह अकबर हल में मुस्तशफिइन है कोई मेरा बंदा बीमार है दुखी मेरा दर खड़का दे ते मैं बंदे नू शिफा अता करम ते कदरा अल्लाह अकबर ओ कौन अर्श वाला रब जेड़ा अपने नबी अयूब नू शिफावा देन वाला सुभान अल्लाह सुभान अल्लाह अल्लाह फरमांदे ने कौन जेड़ा मेरे सामने हाथ फैलाए ते मेरे कोलों शिफावां मंग जाए ते आका फरमांदे ने अल्लाह अकबर अल्लाह फरमांदे ने हल मिन मुस्तरज़िक है कोई मेरा बंदा मेरे सामने दामन फैला दे मेरे अल्लाह अकबर मेरे सामने रिज़्क दा सवाल करे ना अल्लाह अकबर ते मैं रब ओनू रिज़्क भी अता फरमा देंगा ओए पता है लगदे पिया है शिफा देने वाला ते कौन है गज के बोलो कौन है ओ शिफा देने वाला है ते अरशां वाला रब है अल्लाह अकबर हल में मुस्तरज़िक ए अल्लाह दी आवाज किन्नी प्यारी आ आज कोई बंदा तेनू आखे ते सही ना आना मेरे हमसाया मैं तेनू रोटी खवा दियां गश ना पै जाएगा अल्लाह अकबर आज ते वीर वीर नू बुला के हाय गोल बिठा के खवान तेरा सी नजर नहीं आंदा अल्लाह अकबर आदते मतलब दी दुनिया चलदी नजर आंदी है हाय फायदा चुको ते अपना कम कड्डो पर मैं सदके जावा मेरा तेरा बोवे जिन्नू कोई मतलब मेरे रब नू कोई मतलब मेरे रब नू कोई मतलब नहीं तुसी गुनाह करो रब दा नुकसान कर सकदे
او تسی نیکیاں کرو تے اللہ دا کوئی فائدہ کر سکدے اے اپنے ہی کرنا جے اللہ اکبر اے گناہ کرو گے تے اپنے ہی نقصان کرو گے اے نیکیاں کرو گے تے رب کول ہی اجر پاؤ گے اللہ اکبر میں دس رہا تے تیسری آواز اللہ فرماندے نے حل من مستغفر ہے کوئی میرا بندہ آئے زندگی دے گناہ گر والا آئے میرے سامنے آ جائے میرے سامنے رو جائے اللہ فرمان دینے میں اپنے بندے نو معاف کر دیاں گا اللہ اکبر آئے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے اے اللہ دی آواز ہے اے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے اے بوئے غیر دے کیوں جانا ہے کہو لا الہ الا اللہ آمدے نے مینوں ملنے نو لگدا کرایا نہیں او لاہور جاندے نے تے کرایا لگ جاندے نے گجرات جاندے نے تے کرایا لگ جاندے نے او جناب پاک پتن جاندے نے تے کرایا لگ جاندے نے اللہ اکبر میرا رب کون ہے اے جنوں ملنے نو لگدا کرایا نہیں فرمایا میں کوئی دور محل بنایا نہیں تے چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ گونج پانی چاہیے دی لا الہ الا اللہ اللہ اکبر تے میں سبحان اللہ قربان جاواں میرا رب کی آمدہ ہے ہائے جے میں ہائے جدو لوڑ ہووے میرے ملنے دی اپنے دل دے حال سنانے دی کوئی لوڑ نہیں جوتی پانے دی کو لا الہ الا اللہ پتہ اے لگ دے بیاں اللہ اکبر تے رب تے خود آمدے نے آنا میرے بندے میرے در تے اللہ اکبر آتے زینا میرے در تے آئیں گا اللہ فرماندے نے میں خیر ہی کر دیاں گا آؤ نا قرآن سنو تے ایمان تازہ کرو نا اللہ فرماندے نے سونے اعلان فرما دیو نا اے نا میرے بندے ہم دے سامنے تے اپنی امت والے سونیا اے پیغام دے دیو اللہ کی دینا پیغام اللہ اے نا فرقان مسجد دی اندر آگے بہن والے اللہ اے نا تیرے بندے کی اللہ تیرا بندہ پیغام دے دے اللہ فرمان دینے کل یا عبادی الذین اسرفوا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا اللہ فرمان دینے سونیا اینا میرے بندیاں نو کہہ دیو نا جڑے اپنی جان تے ظلم کر بیٹھے نے پتہ اے لگ دے جڑا بندہ رات اللہ اکبر برائی کر دے او بندہ اپنی جان تے ظلم کر لیندے آئے کسے بارے اپنی زبان نو چلاندے آئے اپنی جان جناب جان تے ظلم کر دائے آئے اپنی پینم دا حق کھاندہ ہے تے اپنی جان تے ظلم کر دائے یتیمہ
دا حق کھان والا اپنی جان تے ظلم کردا ہے اللہ میری توبہ اے رات شراباں پین والا اے اپنی جان تے ظلم کردا ہے اللہ اکبر رات جناب کلباں اندر گزارن والا اے اپنی جان تے ظلم کردا ہے رات اللہ دیاں نافرمانیاں اندر گزارن والا اللہ دی ناراضی اندر اے اپنی جان تے ظلم کردا تے اللہ فرماندے نے کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم سونیا انہاں نو پیغام دے دیو اللہ آمدے نے لا تکنا تو لا تکنا تو تے پھر میں کیوں نہ کہہ دیا رحمت دا دریائے الہی تے ہر دم وغد تیرا جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندائی میرا عدل کرن تے تھر تھر کمبل عدل کریں تے تھر تھر کمبل اونچیاں شاناں والے رحم کریں تے بخشے جاول رحم کریں تے بخشے جاول ایہو جی عملہ کالے لا تک نہ تو دن میں اپنے بندے نو معاف کر دیا نظر آوانگا اللہ اکبر تے اللہ فرماندے نے جدو میرے گلوں معافی منگے گا اللہ فرماندے نے یرسل السماء علیکم مدرارا اللہ آمدن میں پھر بارشاں بھی نازل کر دیاں گا اللہ اکبر اللہ فرماندے نے وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا اللہ نے اپنے انعام گنا دیتے نے اللہ آمدن نے جڑا بندہ میرے کو معافی مانگدا توجہ میں رکھیا جے اللہ اکبر آقا فرماندے نے اللہ آمدن نے جڑا بندہ اللہ کو معافی آقا فرماندے نے کہ جڑا بندہ اللہ کو معافی منگدا ہے اونوں فائدہ کی ہوندا ہے اللہ آمدے نے بارشاں اللہ اندی واسطے نازل کر دیندے نے جڑا بندہ اللہ کو معافی منگ لیندا ہے اللہ اونوں مالاں نال مدد دے دیندے نے جڑا بندہ اللہ کو معافی منگ لیندا ہے اللہ اونوں اولاد بھی عطا کر دیندے نے جڑا بندہ اللہ کو معافی منگ لیندا ہے اللہ اونوں جنت دیاں نہراں بھی عطا کر دیندا ہے اوے پتہ ہے لگتا ہے جے اگر رزق نہیں تے اللہ گلو معافی منگ لے ملازم الاستغفار حدیث دے الفاظ نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ آقا فرماندے نے جڑا بندہ استغفار نو لازم پکڑ لیندا ہے اللہ گلو کثرت نال معافی منگدا ہے آقا فرماندے نے پہلا فائدہ کی ہوندا ہے آقا فرماندے نے کہ اللہ اس بندے نو غماں تو نجات عطا کر دیندے نے غماں تو نجات جم دے تے اللہ کو معافی منگی جائے اے آقا فرماندے نے جڑا بندہ اللہ کو معافی منگدا ہے آقا فرماندے نے دوجا اے فائدہ ہوندا ہے اللہ اکبر کہ اللہ اونوں تنگیاں چوں باہر کڈ دیندے نے اللہ اکبر تے میں صدقے جاواں ورزقہ اللہ اکبر اللہ آقا فرماندے نے من حیث لا یحتسب حدیث دے الفاظ دیکھو جڑی بیان کر رہے ہیں آقا فرماندے نے جیڑا بندہ کثرت اللہ کو معافی منگدا ہے اللہ اونوں اوتھوں رزق دیندے نے کہ وہ بندہ گمان بھی نہیں کر سکتا اور جنہیں مرضی کسے دے پابندیاں لگا لو جنہیں مرضی کسے دیاں روٹیاں بند کر لو کسے دے ٹکر تے
نعرہ لا لو, کسی نے بحث بند کرا دیو, پر رب ذوالجلال دی قسم ہے جڑا اللہ کو معافی منگل والا ہے, جڑا اللہ دے سامنے چکل والا ہے, رب دا رزق بند کردا ایتھے تے دنیا اے برداشت نہیں ہوندا کہ اللہ نے کسی نے عزت دیتی ہے, ایتھے برداشت نہیں ہوندا کوئی زندگی سکون دی گزار جائے, ایتھے برداشت نہیں ہوندا کوئی زندگی سکون دی سال ہے. اللہ اکبر چینل جھیل ہے, انہاں کو حسد تے بغض دل اندر پہ گیا ہے. اگر تسی پکے تے سچے مومن ہو, میرا پیغام ہے ایسے لوگاں دی طرف جڑے حسد تے بغض رکھ دینے اوے حسد تے تد کرے نا. اللہ اکبر, انہوں بھی رب نے پیدا کیتا ہے, انہوں بھی رب نے رزق دیتا ہے, جہدے نال تو حسد کرنا ہے انہوں بھی اللہ نے عزت دیتی ہے. او عزت دین والا ہے تے عرشاں والا رب کون ہے؟ او گج کے بولو کون ہے؟ اور عزت دینے والا ہے. وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَبِيَدِكَ الْخَيْرُ. اوے پتہ یہ لگتا ہے او ساریا خیرات اللہ نے میرے ہاتھ اندر نے. آج کی تکلیف ہوتی ہے ایسے انسان نو, ایسے حاسد نو, اللہ اکبر, جرا کسے دے خلاف اپنی زبان چلا جائے, کسے دے خلاف پراپوگنڈے کر جائے, کسے دی روزی دے بارے اللہ اکبر اپنے قدم نو چلا جائے, کسے دی روزی دے اندر اپنی لت اڑا جائے, انہوں اللہ کو ڈرنا چاہیے کیونکہ روزی دا مالک کون ہے؟ اللہ ہے. جڑے اللہ دے بندے نے اللہ اکبر جدوں اللہ دے سامنے معافی منگ لیندے نے, ایب علیہ السلام فرماندے نے اللہ اکبر اے بندہ گناہ کر بیندا تے ایم دے دل اندر خیال آندا ہے آئے میں اللہ دے سامنے کی جواب دیاں گا, آئے 99 قتل کر دیتے نے, آئے میں اللہ دے سامنے کی جواب دیاں گا. تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے بندہ چل دیا ایک نیک راہب مولوی کول اے بندہ پہنچ جاندا ہے, آندا مولانا مینوں اے تے دسو نا آیا کہ میں 99 بندے قتل کر دیتے نے, اللہ اکبر میرا کوئی بخشش دا ذریعہ, مینوں کوئی معافی مل جائے گی؟ اللہ اکبر. اوے آمدے نے پا نہ پڑی تے وقتاں نو پڑی, او بندہ بھی کہن لگا اے نہیں ہو سکدا, تینوں تے معافی نہیں مل سکدی. اللہ اکبر. اے بندے نو اتنا غصہ آیا کہ مولوی بھی وڈ دیتا ہے. اللہ اکبر 100 ہو گئے, اللہ اکبر 100 کر کے اے بندہ 100 بندے دا قتل کر کے اے بنی اسرائیل دا بندہ لوگاں کو پوچھدا جاندا ہے اوے دسو تے صحیح میرے دل نو سکون نہیں آندا پیا, میں بڑا بے چین ہو گیا, آئے میرا کی بن جائے گا, آئے میں تے چاہنا میری معافی ہو جائے, میں تے کیتے غصے اندر قتل آن کے کر لے, پر میں اللہ دے سامنے کی جواب دیاں گا. او ویرا کدی تیرے دل اندر بھی درد اٹھے تے صحیح نا, اج تے دنیا تے میں جو مرضی کرنا پھرنا اللہ دے سامنے میں کی جواب دیاں گا. اللہ اکبر. اے بندہ اینا لوکاں دے کول بیندا کھلوندا حتیٰ کہ لوگاں نے کہا او انج کرنا فلاں جگہ تے ایک بستیاں اوتھے اللہ دے نیک لوگ رہندے نے, ہو سکدا ہے او تینوں اچھی صلاح دے دے. اللہ اکبر. اے بندہ چل پیندا ہے, اللہ اکبر تے چل دیاں ما کان لنفس ان تموت الا باذن اللہ کتابا مؤجلا. جڑا وقت موت دا مقرر ہے ایک لمحہ بھی اگے پیچھے نہیں جے ہو سکدا. اللہ اکبر. حتیٰ کہ بندہ چل دیاں اے بندہ رستے اندر ڈگ پیندا ہے حتیٰ کہ موت واقع ہو جاندی ہے. اللہ اکبر. لوگ بڑے پریشان
हैरान होए, हाय कैसा बंदा है, हत्ता कि रब दे फरिश्ते इनू लैन वास्ते आ जांदे ने। इधर जहन्नम अंदर सुटन वाले फरिश्ते भी ये भी जमा हो जाते ने। हाय जन्नत अंदर ले जान वाले फरिश्ते जी ये भी जमा हो जाते ने। अल्लाह अकबर, हालात बन जाते ने। इन्हां दा आपस अंदर मुकामला, अल्लाह अकबर, मुकालमा बनदा है, तबसरा शुरू हो जांदा है। ओ आंदे ने जहन्नमी सी, इन्हें कत्ल कीते ने। उन्हें आख्या नाना ये ते अल्लाह दी रहमत दी तरफे आ रहा सी, ये ते बख्शिश दा राह चांदा सी। अल्लाह अकबर, ते आसमान तो अल्लाह दा आर्डर आ जांदा है ते अल्लाह फरमांदे ने मेरे फरिश्तियों इंज करो ना, ए जमीन नापिया जाए। अगर इमदी जमीन दा, अल्लाह अकबर, अगर इमदा रस्ता करीबी, अगर नेक लोगां दी बस्ती ज्यादा करीब है ते ए बंदा जमदी है। अल्लाह अकबर, ते अगर ए बंदा एदी मैयत बुरे लोगां दी ज्यादा करीब है ते ए बंदा जहन्नमी है। अल्लाह अकबर, ते बाज़ ने लिखा है कि ए बंदा जदों जमीन ते डिगया ते अपने पैरों ते कदमां नाल जोर लांदा ताकि मैं उन्हां बस्तियां दी तरफे चला जावां, उन्हां लोगां दी मैं मुलाकात करा ताकि मेरी बख्शिश हो जाए। ते फरिश्तियां ने जमीन नापी, हत्ता की हुंदा ए बंदा कदम दे करीब बस्ती नेक लोकां दे करीब पाया जांदा ते अल्लाह फरमांदे ने गवाह हो जाओ मैं अपने बंदे नू माफ कर दिता है। नबी इबादी इन्नी अनल गफूर ओए पता है लगदा पिया जो बंदा अपने रब दे सामने आए तोबा करदा फिर अल्लाह अपने बंदे नू माफ भी कर देंदे ने। अल्लाह अकबर, पहला फायदा ये हुंदा है, अल्लाह फरमांदे ने लअल्लकुम तुफलिहून, मैं तुहानू कामयाब कर देंगा। दूसरा फायदा ये भी हुंदा है, अल्लाह आंदे ने जिहड़ा बंदा मेरे सामने माफी मंगदा है, अल्लाह आंदे ने मैं उनदे ते राजी हो जाना। अल्लाह अकबर, ओए पता ये लगदा पिया जिदे ते रब राजी हो जांदा है ओनू फायदा ही फायदा पहुंचदा है। और ना एक और फायदा की हुंदा है, अल्लाह फरमांदे ने इल्ला मन ताबा व आमना व अमिला अमलन सालिहन फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात व कानल्लाहु गफूर रहीम। तौबा करनी है ते किहो जी करनी है, पक्की किहो जी करनी है, पक्की। शर्मिंदा होना है, गुनाह करना ते उनदे ते शर्मिंदा होना है, गुनाह करना ते अल्लाह अकबर, अल्लाह दे सामने आंसू बहाने ने, अल्लाह दे सामने मादत करनी है। ओए पता ये लगदा पिया जो बंदा अल्लाह दे सामने रो जांदा है, अल्लाह कोलों माफी मंग जांदा है, फिर हालात इंज दे बन जांदे ने। अल्लाह अकबर, अल्लाह फरमांदे ने युबद्दिलुल्लाह सय्याति हसना, फरमाया कि जो बंदा ए गुनाह कर बैठदा है फिर जनाब गुनाह हाय कर दिया मेरे को माफी मंग लेंदा फिर मैं ना गुनाहां नू नेकियां बना देना। आओ मैं एक फायदा बयान करके मैं अपनी बात मुकम्मल करना चाहना। मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमांदे ने रब्बे जुल जलाल ने ऐलान फरमा दिता है, आ वेखो ना बंदा अल्लाह कोलों माफी मंगदा है ते किन्ना फायदा हुंदा है। अल्लाह फरमांदे ने फकुल तुस्तगफिर रब्बकुम, सूरह नूह दे अल्फाज ने आप घर जाके पढ़ ले आ जाए। अल्लाह फरमांदे ने फकुल तुस्तगफिर रब्बकुम, अल्लाह फरमांदे ने इन्नहु काना गफ्फारा, सोनिया इन्हां नू कह दियो ना ए जदों मेरे कोलों माफी मंगणगे ए मैनू गफूर रहीम बनगे। की मतलब है? अल्लाह आंदे ने जदों बंदा मेरे सामने मेरे कोलों माफी
معافی منگے گا نا اللہ آمدے نے میں اپنے بندے نو معاف کر دیا نظر آوانگا اللہ اکبر تے اللہ فرماندے نے جدو میرے گلوں معافی منگے گا اللہ فرماندے نے یرسل السماء علیکم مدرارا اللہ آمدن میں پھر بارشاں بھی نازل کر دیاں گا اللہ اکبر اللہ فرماندن نے وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا اللہ نے اپنے انعام گنا دیتے نے اللہ آمدن نے جڑا بندہ میرے کو معافی مانگدا توجہ میں رکھیا جے اللہ اکبر آقا فرماندے نے اللہ آمدن نے جڑا بندہ اللہ کو معافی آقا فرماندے نے کہ جڑا بندہ اللہ کو معافی منگدا ہے اونوں فائدہ کی ہوندا ہے اللہ آمدے نے بارشاں اللہ اندی واسطے نازل کر دیندے نے جڑا بندہ اللہ کو معافی منگ لیندا ہے اللہ اونوں مال نال مدد دے دیندے نے جڑا بندہ اللہ کو معافی منگ لیندا ہے اللہ اونوں اولاد بھی عطا کر دیندے نے جڑا بندہ اللہ کو معافی منگ لیندا ہے اللہ اونوں جنت دیاں نہراں بھی عطا کر دیندا ہے اوے پتہ ہے لگتا ہے جے اگر رزق نہیں تے اللہ کو معافی منگ لے ملازم الاستغفار حدیث دے الفاظ نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ آقا فرماندے نے جڑا بندہ استغفار نو لازم پکڑ لیندا ہے اللہ کو کثرت نال معافی منگدا ہے آقا فرماندے نے پہلا فائدہ کی ہوندا ہے آقا فرماندے نے کہ اللہ اس بندے نو غماں تو نجات عطا کر دیندے نے غماں تو نجات جم دے تے اللہ کو معافی منگی جائے اے آقا فرماندے نے جڑا بندہ اللہ کو معافی منگدا ہے آقا فرماندے نے دوجا اے فائدہ ہوندا ہے اللہ اکبر کہ اللہ اونوں تنگیاں چوں باہر کڈ دیندے نے اللہ اکبر تے میں صدقے جاواں ورزقہ اللہ اکبر اللہ آقا فرماندے نے من حیث لا یحتسب حدیث دے الفاظ دیکھو جڑی بیان کر رہے ہیں آقا فرماندے نے جیڑا بندہ کثرت اللہ کو معافی منگدا ہے اللہ اونوں اوتھوں رزق دیندے نے کہ وہ بندہ گمان بھی نہیں کر سکتا اور جننے مرضی کسے دے پابندیاں لگا لو جنیاں مرضی کسے دیاں روٹیاں بند کر لو کسے دے ٹکر تے پیرا لا لو کسے دے بند کرا دیو پر رب ذوالجلال دی قسم ہے جڑا اللہ کو معافی منگل والا ہے جڑا اللہ دے سامنے چکل والا ہے رب دا رزق بند کردا ایتھے تے دنیا اے برداشت نہیں ہوندا کہ اللہ نے کسی نو عزت دیتی ہے ایتھے برداشت نہیں ہوندا کوئی زندگی سکون دی گزار جائے ایتھے برداشت نہیں ہوندا کوئی زندگی سکون دی سال ہے اللہ اکبر چینل جی لے انہاں کو حسد تے بغض دل اندر پہ گیا ہے اگر تسی پکے تے سچے مومن ہو میرا پیغام ہے ایسے لوگاں دی طرف جڑے حسد تے بغض رکھ دینے اوے حسد تے تد کرے نا اللہ اکبر انہوں بھی رب نے پیدا کیتا ہے انہوں بھی رب نے رزق دیتا ہے جدے نال تو حسد کرنا ہے انہوں بھی اللہ نے عزت دیتی ہے او عزت دین والا ہے تے عرشاں والا رب کون ہے او گج کے بولو کون ہے اور عزت دینے والا ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَبِيَدِكَ الْخَيْرُ اوے پتہ ہے لگتا ہے او ساریا خیرات اللہ نے میرے ہاتھ اندر نے آج کی تکلیف ہوتی ہے ایسے انسان نو ایسے حاسد نو اللہ اکبر جرا کسے دے خلاف اپنی زبان چلا جائے کسے دے خلاف پراپوگنڈے کر جائے کسے دی روزی دے بارے اللہ اکبر اپنے قدم نو چلا جائے کسے دی روزی دے اندر اپنی لات اڑا جائے انہوں اللہ کو ڈرنا چاہیے کیونکہ روزی دا مالک کون ہے اللہ ہے جڑے اللہ دے بندے نے اللہ اکبر جدوں اللہ دے سامنے معافی مانگ لیندے نے